پاک سیدہ تھوڑے تک راضی ہوئے، بی بی پاک تنجیب اس میں لگرہ دل میں بغضِ علی اور طواف پہ طواف، کعبہ خود چکر میں ہے، یہ کس چکر میں؟ بی بی پاک راضی ہوئے۔ میں چوکے قصیدے نہیں پڑھنے، ایک کی قصیدہ پڑھنا، اسے قصیدے دا پیغام دینا۔ باقی لکھا لیا جائے یار، پھر ٹائم سارا ہم لوگ خطرہ، ہاں سمجھ نہیں آ رہی۔ یار حسین جیت گئے، حسین وہ خود ہی تھا تو پہ بولا۔
قصیدہ ایک جدہ میں وعدہ کیتا سی تے ماتمیاں دا حکم آئی، ہو سکتا ہے میں فرد ثانی تے قصیدہ مکا دے ہاں، اگر سمجھ آئی تے پھر میرا ساتھ دے جے، لیکن جیڑا بندہ بی بی پاک پاک محمد بادشاہ دی پاک بیٹی دا صدقہ کھاندا ہے اس تے واجب ہے بولنا، اگر کوئی بندہ بی بی واسطے نہیں بول سکتا وہ مر جائے، وہ دے جین دا فائدہ ہی نہیں، جیڑا پاک سہن واسطے نہیں بول سکتا انہوں مر جانا چاہیے۔ عمران بھرا، باقر پیر، جعفر بھرا، حضادارو، زاکرین، عزام، ایک پیغام دیتا ہے جعفر بھائی، بابا جی ایک پیغام دیتا ہے، اختر شاہ جی ترے جمادی اسانی میں کہ جیسے دس محرم دا جلوس ہوے ویسے ہی تین جمادی اسانی دا جلوس ہوے، جلوس جا رہا ہوے کہ اسے نعرہ لبیک یا حسین نہیں لانا، میں بی بی دے حوالے نال نعرہ دسے ہے، اتنے کیمرے لگے ہوئے دنیا دا ہر ملک جتھے عزادار وسد ہے وہ تہن ویکھ رہے ہیں، یہ ویکھ دن صرف شکلاں، وہ ویکھ رہے تیری نیت، میرے واسطے نہیں بولنا، عمران کاظمی واسطے نہیں بولنا، بی بی پاک واسطے بولنا ہے، جیسے دس محرم دا جلوس ویسے تین جمادی اسانی دا جلوس، تین جمادی اسانی دا جلوس جا رہا ہوئے اس ماتمیاں ہاتھ کھڑے کرنے تے نعرہ لانا ہے، وہ نعرہ کیڑا لانا ہے، نعرہ ہی میں دسے اگر ساتھ دیو تو پورا کر جا ورنہ میں ایک وین کر کے سلام کر جاسا، لاوا جی نعرہ بولو زدارو تین دیو میرا ساتھ، ہاتھ اچھے کر کے بلا آخڑا کیے حق والا سبحان اللہ جڑی آدی میں کلیا مینوں چھڑایا کسے نا سبحان اللہ سبحان منت نہیں کرنی فضائل وچ ہوندی مصائب وچ نہیں اللہ ہے قبول فرماوے بسم اللہ لاکھ واری پڑھ گلا حق والا پاک راضی ہوئے یار تھوڑا آ جانا ذکر چ بہ جانا ہی بڑی گا تسی عزادار ہو بادشاہ محمد دی دھی دی تو دعا ہے جلسہ ڈھیر سونی بیٹھے ہو ڈھیر سارے ذاکر امام حسین دے ممبر تے کھڑا بی بی پاک دے پاک پتراں دے ممبر تے میرا ہاتھ ہے نہ میری ضرورت ہے نہ میری حسرت ہے نہ میری عادت ہے قبر واسطے رونا ہی اتنی ہائے کر لیں بی بی راضی ہو جائے بابا جی دی حکم دی تعمیل چ حاضری ہو گئی میرے واسطے دعا کرسن بی بی راضی ہو سی دعا منگدا امین تیری ہائے دی صورت چ ہو سی میرا اللہ شلا پتراں دے سامنے انہاں دی ماں نو کوئی نہ مارے
شاباش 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 صدقے صدقے جی بابا جی بابا زندگی ہوئی اللہ ماتم قبول کرے. کوئی زخمی کوئی دکھی بابا جی میں کم از کم چار گھنٹے مین ہو گئے ممبر تے آ کے بیٹھا بانی دی حیثیت نال ہر ذاکر بانی دی حیثیت نال جعفر بھائی میں بڑا مصیب تسی پڑھ دے ہو میں اکھاں نال تو ویکھیا مصیب پڑھ دے آزاداراں دی حالتاں ویکھیاں میں جس ٹائم اتھے لتھا میں اتھے تک آیا مینوں غازی عباس دے آخری ساہ دی قسم ہے مینوں ہر ماتمی ایک ہی گل آ کے بی بی دا وین سنا دے بی بی دا وین سنا دے اسی دکھ سننا ہے بی بی دا میں دکھ پڑھنا ہے بی بی دا لیکن میری گل یاد رکھے جی یہ وین ہے جس وین تے مہرے پاک حسین دی سمجھ آ گیا تے تو گلیاں چروسے پہلا جملہ آکھن لگا مر جاواں میں وین پڑھن تو پہلے میں تینوں وین نہ سنا سکا بڑا اوکھا وین ہے دربار دے ولن تو بعد موت دی آخری ہچکی تک محمد دی دھی پتراں تو چہرہ لکا کے رکھے وہ ہے ہی نہیں مجلس جی ہائے بلند نہیں ہوئی توڑ تھی سدا بلند ہوئے ماتم دی تے میں وین پڑا میں بسم اللہ کر زندگی دراز ہاتھ کھول کے وہی سجا دے میں ماتمیا نال گل کرنا چاہنا بابا جی دربار دے ولن تو زندگی ہوئے دربار دے ولن تو بعد مرزا صاحب موت دی آخری ہچکی تک محمد دی دھی پتراں تو چہرہ لکا کے رکھے کوئی زخمی کوئی دکھی سارے اپنے اپنے علاقے دے سردار ہو جتنے ذاکر ہو بی بی پاک دے پتراں عزت دیتی یہ ہائے نام ہی کرنے تے کم از کم تہاڈا حق بن دے ستر تے ہائے کرے اور دعا کرے میرے واسطے دعا منگنا میرا اللہ انشاءاللہ کسے دی دھی نوں انہاں دا نوکر نہ مارے ہے ہی نہیں مجلس سے جدی ہائی بلند نہیں ہوئی میں بسم اللہ کرا سا میں بسم اللہ کرا وین بلند ہو کہ جی جوانی مانو جی میں صدقے جاوا اللہ ہاتھ عطا کیتا تے ماتم کر لے یار انشاءاللہ کسے دی دھی نوں انہاں دا عمران پھرا میں بسم اللہ کرا انشاءاللہ انہاں دا کمی انہاں دی دھی نوں نہ مارے تھک گئے تے تیری مرضی میں چھوڑ سکنا تو ہائے سونے کیتی ہے اگر وین سنے تے پھر زندگی بھر دا رونے کوئی زخمی کوئی دکھی کوئی بیمار وہ چاہتا ہے میرے دکھ کوئی سنے میں پھر آخ دینا انشاءاللہ کسی دی دھی نوں انہاں دا نوکر نہ مارے اگر مارے تے انشاءاللہ پیکے وس دے ہوں زندگی ہوئے بھائی جی بابا میں صدقے جاوا دیوانہ صاحب پہ دن پیکے نہ ہون تے کمی مار دین محمد دی دھی نوں ماریا بی بی ادی پتر ہے کوئی نہیں برا جی بابا برا ہے نا کوئی نہ کہن سنا وا مینوں کتنا ماریا ہے چل میں پیو دی قبر تے جاواں اج اونوں سناواں مینوں ماریا کتنا ہے ماں جیڑی مجبور ہوے پتراں نوں نہیں دسدی پیو دی قبر تے آ کے پتراں نوں ادھی دور جاؤ بی بی میں طاقت دیں میں تیرا دکھ سنا لواں انہاں طاقت دیں اج میرا ساتھ دیون دور جاؤ پتر دور چلے گئے باؤ جی تسی موجود ہو شیخ پورے علی عمران بھائی کول جڑی ماتمی دی حالت آئی بڑے ماتمی مجبور کی تشالہ میرا ساتھ دیون پتر دور چلے گئے بڑی اوکھی ہو کے سینو کپڑا لہایا اور رخسار پیو دی قبر تے رکھیا تے قبر چوڑا گئی فاطمہ رون دی کیوں ہے رو کے بھیا دیا تیرے بعد حوصلہ